دوستو اسلم بیزار چینل تو تھوڑے نال الواون دا موقع تھی ہے. میں نا چیز دا سلام دے بعد چند منٹن دی حاضری کہ دکھ اے غلط ہے ٹھیک نہیں، سکھ دی رکھ اڈیک نہیں، دکھ آئی تا بھوگ ون مرد بن چیک نہیں. واہ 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 ثانی صاحب واہ. دیتے حاکم حکم حکومت کو مارو جھات کائنات چ ہووے ہی نہیں، جن دی ساڈے سامنے نہ ہووے اوقات کائنات چ ہووے ہی نہیں. جتھوں روٹی کان صدا نکلے او بات کائنات چ ہووے ہی نہیں، مروا دیو زامن غربا کو اے ذات کائنات چ ہووے ہی نہیں. اور کوئی تھوڑے نان احسان ہوندے ہن ڈھیر دماغ تے چھاپے گئے، کوئی تھوڑے نان احسان ہوندے ہن ڈھیر دماغ تے چھاپے گئے. اے ہن دی گال اے تھی نہیں گئی بہوں دیر دماغ تے چھاپے گئے. نہیں مٹدے کوشش کیتی ہے کہی ویر دماغ تے چھاپے گئے. اکھ پئی آئی زامن پیراں تے اندے پیر دماغ تے چھاپے گئے. واہ زامن صاحب واہ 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 جی. غزل دے دو چار شعر تے جان آکھ دیں تا جان تے یقین کر سکیں تا تو میری زبان تے یقین کر. واہ زامن صاحب واہ واہ جی واہ. جان آکھ دیں تا جان تے یقین کر سکیں تا تو میری زبان تے یقین کر. نکھڑے ہیں تیار ہوئیں بھوالیاں دتین میں کو ون لگا ہے سر وی آسمان تے یقین کر. واہ زامن صاحب واہ واہ جی واہ. جے کتھاؤں نہ ملی تا میرے در تے آ ونجے، وک دی نوی وفا دکان تے یقین کر. میں تا تن جہان تو عظیم طرح سمجھیا، من ودا جہان دی جہان تے یقین کر. واہ زامن صاحب واہ واہ پھر جی واہ. دیکھے بھائی بیزار جی کہ من ودا جہان دی جہان تے یقین کر. خطاب کر خطیب جگ بھڑا دیتا ہے مسیت وچ. واہ جی واہ واہ جی واہ واہ جی واہ. خطاب کر خطیب جگ بھڑا دیتا ہے مسیت وچ. بوتان سارا تھپ دیتا شیطان تے یقین یقین کر. کر. واہ جی واہ واہ جی واہ. بوتان سارا تھپ دیتا شیطان تے یقین کر. اور ضامن قرآن ہے امیر تے غریب دا، من نہ من غریب دی قرآن تے یقین کر. واہ زامن صاحب واہ جی واہ.